واجب الاحترام سامعین مکرم محترم مخلص موحد مسلمان ساتھیوں، عزیزان ملت، بزرگان مذہب، تساں حضرات کے سامنے اللہ رب العزت دی ذات عالیہ بزرگ برتر دی کتاب عالیہ قرآن پاک دے وچوں بہت فضیلت والی سورت تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ ویسے پورا قرآن اساڈے واسطے ہدایت دا تحفہ اور مرکز بن کے آیا۔ سبحان اللہ۔ پورا قرآن اساڈے دکھ سکھ دا، شادی غمی دا، محفل اٹھنا بانا، کھانا پینا، چلنا پھرنا، ہر قسم دیا چیزیں دا مرکزی حل بن کے آیا اللہ دا قرآن۔ سبحان اللہ۔ خوش نصیب اور قوم ہے جڑی قوم اپنے ہر مسئلے دا حل اپنی کتاب قرآن پاک کو کر لیندی۔ سبحان اللہ۔ اور بد نصیب ہے وہ قوم، برباد ہو ویسی وہ قوم جڑی قوم نے قرآن نو چھوڑ دیتا۔ حدیث پاک دے اندر آیا، اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، القرآن حجۃ لک او علیک۔ قرآن دے اندر اتنا طاقت ہے، اتنا کمال ہے کہ اگر تو قرآن پڑھتا رہے گیا دنیا کے اندر اللہ تیری عزت کو دنیا آخرت کے اندر بلند فرما دے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور آخرت کے میدان کے اندر ایو اللہ دا قرآن رب دی دربار کے اندر سفارش کر کے تے جنت کے اندر کھڑے سی۔ سبحان اللہ۔ ساریاں عزتاں دنیا آخرت دیاں عزت والے خزانے تو ہی مل سکتے ہیں، اس تو علاوہ کتنی بھی جات نہیں مل سکتی۔ اللہ اللہ اگر تے یہ قرآن کو چھوڑ دیتا، سب تو وڈا نقصان یہ تھی سی کہ اللہ تیری رزق دیاں تنگیاں بالکل آسانی دے نال بھر دے سن، کہ ہمیشہ واسطے تیرا اللہ رزق تنگ فرما دے سن اگر تے قرآن جئی عظیم کتاب کو چھوڑ دیتا۔ اور دوسرا نقصان یہ تھی سی کہ اگر تے قرآن جئی عظیم کتاب کو چھوڑ دیتا تو قیامت دیوار تو اندھا تھی کہ اٹھی سے، جڑے ویلے ساری مخلوق دے سامنے تو اندھا تھی کہ اٹھی سے تے سوال کرے سے میرا اللہ دنیا دے اندر تمہیں صحیح سالم ہمی، تیرا آسمان ڈٹھم، اندے ستارے ڈٹھم، چاندر ڈٹھم، سورج ڈٹھم اور باقی انسان پرند چرند ساری کائنات دا دیدار کرندہ رہ گیا یا اللہ آج کیا تھی گیا، آج میں اندھا تھی کہ تیری دربار دے اندر حاضر ہو گیا۔ اللہ رب العزت فرمیسن میرا بندہ تائیں میری عظیم کتاب نو جے چھوڑ دیتا، کان دے پچھو رکھ دیتا، لیکن اساں دنیا دے اندر تے کو اندھا نہیں کیتا، دنیا دے اندر سمجھیندے رہ گئے، واض و نصیحت کرویندے رہ گئے، قرآن دے ذریعے دے نال، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سچے فرمان دے ذریعے دے نال، صحابہ دے ذریعے دے نال، ائمہ دے ذریعے دے نال، علماء دے ذریعے دے نال، اولیاء دے ذریعے دے نال
اتقیا دے ذریعے دے نال ہر مومن مسلمان تے کو سمجھیندا رہے گی یا بھائی تیری عزت اگر ہے تو اللہ دی کتاب قرآن دے اندر ہے، جے قرآن نو پکڑے سے